أعوذ بالله من الشيطان الرجيم وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون آیتی کلمہ کی دیم نعمت خاص ذکر کی بپنی اسرائیل باندھے مخکی آیت کی ڈمبنے نعمت ذکر شے ہو چاغ نجات و دا ظالم بادشاہ اس دل کی دیم نعمت ذکر کی چ اللہ گور تاسو سر دمر احسانات و خیگڑی کڑی دی چی تاسو دا پارا اللہ یولی دریاب ادرولو غرقی دلو نے بچ کڑے او ساسو کم دشمن چو واغے پائے کے ہلاک کو نو دا دے احسان شکریہ بیاولی نادا کوے یو نعمت بدا ذکر کی ورسرا ورسرا نتیجہ دا ظلمون دا فیرون بم ذکر کی فیرون دیر ظلمون کڑی انو دا آخر کی داغ نتیجہ سشوا ظلمون نتیجہ آخر کی ہلاکتی ذکر دا ہجرت دا موسیٰ علیہ السلام دا بنی اسرائیلو اور سلام معجزات موسیٰ علیہ السلام بم بیان جی چدا ٹول خبری پدی آیت کلمہ کی دنن پرتی دی وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ ارکلا چمنگ جدا کو استاسو دا بچو دا پار دریاب فان جیناکم نمونگ بچکڑے تاسو دغر کی دلونا فرق نامنا کرے چمونگ جدا کو فرق اصل کی فصل توئی جدا کولو تا دل دبو پمین کی جدا جدا حصی جوڑی شیوی یو حسنو مختلف حصے وی چہار حصے دا بیا فرق وی دا تقریباً دولس حصے پائے کے جوڑے شے سور شورا شورا دریش پیتم آیت کے دائی تفصیل نے اور سور عراف یوسل شپک دے سور یونس دائی نوی نمبر آیت سور طہا ہوا ویات سور شعرا دپن سید دی سورتن کے اللہ تعالیٰ دد واقعی تفصیل بیا ذکر کرے دے و دل تدائی صرف اجمالی حاک ذکر کئی باغی تفصیل الت دے نوار کرے چمنگ جدا کو ساسو د بچو د پارا البحر دریام بکم کی داکم با چدا دا پماند لام سر دے بکم من لکم حروف اشارہ پا عربیت کی دیوم البمانہ استعمالی گی اور کنے چمون جدا کو ساسو دا بچو دا پار دریا یا بعض مفسرین ہوئی چھے بکم کی دے با تبائی سبب یا ہوئی اور دلتا وہ مضاف حذفی عبارت بداسی وَإِذْ فَرَقْنَا بِسَبَبِ انْجَائِكُمْ وَدُخُولِكُمْ فِي الْبَحْرِ اور کرے چھے منگ جدا کو پدے وجبانے جتا سپا دریاب کے داخل شیوے اور مقصد پدے کرا ہوئے جتا سمنگ بچ کو دور کے دلونا
दरियाब के ओर दाखिल शे नो अल्लाह दरियाब उदरऊ जुदा जुदाई को पोबो के दना लारे जोड़े शे रवानी उबो गोर उदरे दे दाद मूसा अलैहि सलाम यो अज़ीम मोजज़ा वा पखपल न दे उदरे दे मूसा अलैहि सलाम तल्ला तला वीलू छिदा दरियाब पखपल हम सावाने वहे नुकल चुहे नो आगब उधरी पदे के बल्लारी जोड़ी शी मामख की वीच सूरे आराफ की सूरे यूनस की त्वाहा की शूरा की कसस के दी सूरतुन के ददी तफसील अल्लाह जिक्र करे बहरा दरिया बुआ आर कने जे मुंग जुदा को सासु द बचो द पार दरिया मशहूर प बहर है बहर कलजम बांधे अवकत की उस दौर की आगीता बहर अहमर हुई बाज तफासीरों की लिखी चिदा पोर्दन क्यों और सो गई चंदन दमिसर पर खात क्यों चाहे त दरिया नील हुई अशोक मुख्तलिफ नमूना दाय जिक्र कई और मुतलक दरिया भी याद करे दे नार करे जे मुंग जुदा को सासु द पछो द पार दरिया दरिया बम गोर सासु द पार बच ऊचाओ लारिम्प की जोड़े के और ब्या रिवायात न मालूमी की चिदा औरस द आशूरी वा लसम तारीख द मुहर्रम हराम द म्याश थे पदे औरज अल्लाह बने साइल नजात वरकड़े उद दरिया न दर के दलो न यहूदियान पदे औरज बने द शुक्रिया पतो रोजे नि वला शुक्र बेदा कवलो मुशरिकी नि मक्का बमनी वला पलसम तारीख द मुहर्रम पे इख्तदार यहूदियानों बानी या प मिल्लत इब्राहिम अलैहिस्सलाम बानी जिक्र दी हो दावकोल मिल्लत इब्राहिमी मिल्लत इब्राहिमी किम ताजीम रागले द मुहर्रम हराम द म्याश्ते और याद ये इख्तदा कोल द यहूदियानों और हदीस के राजी छिप इब्तदाद इस्लाम किम दाशूरी रोज रोजनिवल प मुसलमान फर्जवा सरद निवल द नहम रोजेना होकल से द रमजान रोजा फरशवान दागी फर्जियत ब्या मनसूख शो अगर के इस्तेहबाब दागी वो सम बाकी दे सवाब पकिश्ता गसो की निनी सिंधु सफरज न दे बोले रमजान रागे फान जय नाकुम नुमंग बच गए तासु दगर के दलो न दरियाब मूछा उन पाए के लारे जोड़े शिनु तासु बगे तेर वते वागरक नाल फिरौना उमंग गर कल पाए के फिरौनियान वान तुम तंजुरु न हाल दाए चितासु ईत कतल फिरौनियान चरौर से दलाई चो कतल चालक पर दरियाब के होलारे जोड़ी शिवी दी दरियाब फूलार ले अइंब के और नवतल द बनी इसराइल दी च आखिरी तन द दरियाब नवतलो द फिरौनियान उन आखिरी तन दरियाब के च दाखिल शो अल्लाह हुक्म को दरियाब ते च रवान शा बसा रवान शो फिरौनियान पाए के टोल गर्क शो गुरु मुख की आयती कलीम के नजय नाकुम दिलता अनजय नाकुम दे मुख के बाब तफ़ईल जिक्र शो दिलता बाब इफ़ाल जिक्र कई
قانون دای چې باب تفعیل کې معنا د تدریج پرتی په مزه مزه یو کار کول. الله تعالی چې بنی اسرائیل نه بنی اسرائیل نجات ورکړی د فرعون د عذابونو نه دا د یو ورځې دوه ورځې کار نه و، په دې کې ډېره موده لګېدې ده. موسی علیه السلام پیدا شوی دی، بیا لوی شوی دی، تربیت شوی دی. نو نجیناکم باب تفعیل ځکه استعمالی چې باب تفعیل کې معنا د تدریجی زر زر کار پائے کی نکی، اور باب افعال کی معنا د تدریج نہیں من یک دم کار کو زکا دا مقام چنے دا دریاب دے دل تب مزہ کار کی گی نا، دل تب یک دم کار کے چترو نجات حاصل زکا دریاب روانی گی. نو باب افعال ذکر ذکر کو لگا حدیث دے در رسول اللہ علیہ وسلم فرمائی جی خیرکم من تعلم القرآن و علم، بہترین پتا سو کیا غصوک دے چھ قرآن کریم یاد کی ہو بے بل توخی، یادون کے دا قرآنم غرد یا خودون کے دا قرآنم غرد، دا دین بل بہتر سوک نشتا پا عالم کی. متعلم سر تعلما باب تفعیل ذکر کو، خدا دلیل پر خبر باندھے پیز دکول دا قرآن کے بتر ڈیر مدہ تیرے تعلما دیت تدریج ہوئی دا سی چری نشکے نے چھ پیو میاش کے پیو کال کے دن دیتا قرآن ازدکے اور تان دی ملا بادر جوڑ شنا، ڈیر عمر ڈیر وقت بپدے کے ساتھ تیری کی تدریج دا مانا. اور دلیل لے چھے دا قرآن کریم دا فہم دا پارا اور دائی دا ذکر دا پارا بتا ٹول عمر ورکے اور بیاوے بلتخے. نو دا دا انجینا نجینا پمیان کی فرق ما بیان کو، واغرقنا علی فرعون وانتم تنظرون، غرق المنگ پا دریاب کی فرعونیان حال دانی چتا سورت قتل، وانتم تنظرون دا مستقل بل نعمت دے دیتا جدا بشارت ہوئی، دشمن سا مخامخ چکل حلاک شی نو دایو بل نعمت دے چکورا اللہ ظالم دشمن ستاسو پوڑان دے حلاک کو تاسو آغت او قتل نو پدیم گورا تاسو نخوش آلے گی. کدا فرعونیان اللہ تعالی دا بنی اسرائیلو دا مخی حلاک کڑے نوے دا دیو یقین بیان رات لو چننا آغا ندے حلاک فرعونیان ندی حلاک، اللہ دا دید یقین دا پیدا کولو دا پارا اور دا دید خوشحالے دا پارا مخامخی ورد دشمنو خود چی دا غستاس دشمنان دیو سی گو ریخ دا ہدایتی کلیمی تفسیرو، وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا عَلَى فِرَوْنَ وَأَغْرَقْنَا عَلَى فِرَوْنَا مُنْغَ غَرْكُلِو فِرَوْنِيَان عَلَى فِرَوْن، دل دکی آل مضاب دے فرعون تا مانا دا مضاب مضاف علیہ بسنگئی منگا غرکڑیو آل دا فرعونیانو، نو داہو دلیل شو پدے خبر باندے چی فرعون ندے غرک شوے بلکہ داغا آل غرک شوے دے. لگا پرون درس کی امدام صلاح ذکر شے ہوا چی اہل او آل کی فرق دا دے، آل ویلی کی کہ اتباؤ تا قومیانو تا دا مسلک والا خلقو تا، نو مطلب دا ہے چی دا فرعون چی کم اتباؤ کم قومیانیو کم مسلک والا خلقو اغی اللہ غر کری دی فرعون بچ کرے دے
आयत न हो ना मालूमी लगे वो सड़े हुए चिमा गुलाम गुलाम जैदिन वहल है मेरे गुलाम द जैद नो जैद कहने दे वाले हो गुलाम द जैद वाले का ना दगस अल्लाह हुए चि मुंगर कड़े दे आल द फिरौन वो फिरौन हो अर्ग नशो मुतसविफ दी मुलहिदीन दी दाई दाखिले चाओ फिरौन न दे गर्क शवे और सूरे यूनस के बराज है फिरौन द गर्क दुरु पटेम की कलीमद ईमान वे ले दा दद ईमान मुई गोर कबूल शवे दे और दा लफज दा आल फिरौनम पदे बान वो दलील ले इब्न अरबी ची वो सूफी इंसान तेर शवे दे गुमराह इंसानों हत्ता कि आगे हो फिरौन तो यो ली वली वेले दे आगे दुनिया ने भी पर इस्लाम बानी ईमान बानी तले दे और दिया ये दी कलीमी ने इस्तेदलाली नहीं वाले चल्ला आले फिरौन याद करे फिरौन होने याद करे और मुजाफ उन ले ही पहुगम द मुजाफ की नहीं और खबरम द गसेदा लग सरंग चे माता उस मिसाल बयान को यो सड़े हुए चे माँ वहल दे गुलाम द जैद जैद इन दे वाले बल्कि गुलाम वाले अल्लाह इमुं गरकड़ी दे आल द फिरौन नुमान फिरौन ने गरकड़े मुजाफ उन ले ही पहुगम द मुजाफ की नहीं हुई यो दलील दानी सी दैम दलील नी सी सूरे यूनस के बराशी द्वन व्यायत की अल्लाह फरमाए फल यो मुनल जी कभी बदने दी दल दमाना के चिन्नन बमुंग नजात दर को उस्ता बदन ता तामुंग बच को नन नो नजीक पमाना द बचाओ सारा कई बोले अल्लाह ने दी वे मुंग बता बच के अल्दनम मालूम है जी फिरौन अल्लाह दगर के दिल ने बच करे द सूरह यूनस द आयत तफसील हूं पखपल जे के बराशी चिनो न जी का बे बदने का सतफसीर दे और दा इस्तदलाल दी गलत दे पखपल जे के बाद आयत तफसील कहूं خود دی آیتی کلمی نے چھے کم استدلالی نیولے چھو واغرقنا آل فرعون ددی جواب ورے اول خدا خبر بالکل دا قرآن کریم دا آیات و خلاف دا متصوفا و ملحدین و گمراہ و خلق و عقیدہ دا قرآن کریم دا صریح نصوص و خلاف دا قرآن کریم کی بے شمار آیات داسشتوے چالتا کہ اللہ تعالیٰ دا فرعون ہلاکت مستقل ذکر کرے دی التا اور سر آل مال نشتا مستقل داغ نمر اس نے سور بنی اسرائیل کے براشی یوسل درم آیت کی التا کہ اللہ فرمائی فارادا یستفزہم من الارض فَأَغْرَقْنَاهُ وَمَن مَّعَهُ جَمِيعًا فَأَغْرَقْنَاهُ مُنْ غَرْقُ دِ فِرْعَوْن لَرَا وَمَن مَّعَهُ جَمِيعًا سوک چیز سرو حل دا باقیدہ دا مفرد ضمیر ذکر دے یونس کے براش نبی آیت کی التوی حتی اذا ادرکہ الغرق تردین چیر علان دکو دی فرعون لر غرق دل دا وقت کے بیانی ٹوپن اوال چھ ما ہو ایمان روڑے دے پا غزال چھ بنی اسرائیل روڑے دے اللہ یوز دے ٹوپن اموا مخ کے تشریوی فساجیوی اس دے ایمان روڑے دارنگ سور زاریات کے براشی پنز سر خیات کے اللہ فأخذناه وجنوده فنبذناهم في اليم وهو مليم فأخذناه دیم رونی وہ
وجنوده د دل اخکر امرونی ولی او طولم پا دریاب کی گزار کرل سور نازیات کے براشی پینزسل خیات کی فَأَخَذَهُ اللَّهُ نَكَالَ الْآخِرَةِ وَالْأُولَى دا طول حق آیات دی چپا دی کی دا فرعون حلاکت مستقل ذکر شوئے دی نو دا آیت پا استدلال کے مپش کوا چی دینہو معلومی گی چی آل دا فرعون غرق شوئے دی و فرعون بد شوئے دی وایا دی نور آیتون سر بسکے دی نور آیاتو کی ہو اللہ تعالی دا فرعون باقیدہ دا حلاکت مستقل ذکر کرے دی حل تو بس جواب کی یو زین زان خلاصین و بلزے کی بسکے دی خدا مانا نہیں جو بس قرآن کی یو آیت دیو دائن و زان بچ یو بس بلزے کی بس نہیں نا قرآن کریم ہوا جیب کتاب دے دا ہو دا طول علوم منبع چی دا قرآن کریم دے او چاچے پا قرآن کریم بانے زان پویا کو در دنیا پا تمام علوم بانے پویا شو دا سو آیات ماتا اس ذکر کرد چاگوی کی دا فرعون حلاکت مستقل ذکر دے پا خپل خپل زیکی برایشی اور سورہ یونس کے جکم استدلال دی کئی فالیوم ننجیک ببدنک داغ استدلال جواب اور دائی تفسیر بم پخپل مقام کے رائشی اور پاتشو دا خبران چھ مضافن لہی پا حکم دا مضاف کی نہیں مضاف غیری دا مضافن لہی نا نددی جوابم شوے شیخ الاسلام امام ابن قیم رحمہ اللہ داغے و کتاب دے جلاء الافہام فی الصلاة والسلام علی سید الانام دا درود دا فضیلت پا بارک اغلی کلے دے خم مستقل کتاب دے پدے باب کے نپاغ کتاب کی اغلی کلی دی دا آل او دا اہل پمین کی فرق ذکر کرے یو فرق پائے کہ امدادے اہل چکل مضاف شی لکا اہل قریہ اہل المسجد اہل البیت مضاف ان لہی پا حکم دا مضاف کے داخلی او آل چکل مضاف شی مضاف ان لہی پا حکم دا مضاف کے نہیں پائے کتاب کی آغلی کی فرق بیانی پمین دا آہل او دا آل کے آہل جکل مضاف شی مضاف لہی تا مضاف لہی غیری دا مضافنا او آل جکل مضافی نو مضاف لہی پا حکم دا مضاف کی بھی آ داخلی پا مضاف کی دل دا کہ اللہ تعالی آہل ہو نوی کنا آل وی دا دلیل شو بڑے خبر باندے چھ مضاف ان لے ہی پا حکم دا مضاف کے داخل لے سنگ چھ اللہ آل حلاک کرے دے اندغسی فیرون امغر کرے دے دا استدلال بدلی علی سیوے چھ کل اللہ تعالی دا آل پزے اہل استعمال کرے دے نو اہل و آل کے فرق امداؤں چھا اہل کے مضاف لہی غیری دا مضاف نا او آل کے مضاف لہی مضاف دوانا پا حکم واحد کی دا قانون دے پا عربیت گریمر کے نو دل تکی ہو اللہ اہل ندے ویلے چھ تدا استدلال کے چیرا فیرون ندے غرق شوے دا آل غرق شوے دے او مضاف لہی غیر دا مضاف نہیں وے دا فرق ہو پا اہل کے دے فعال کے حدا قانون نشتا نو اللہ تعالی اہلم ولا حلاک کرے دے فیرونم حلاک کرے دے نو دا استدلال بالکل غلط دے امام ابن قیم جلاء الافہام کیم ذکر کری مفسرینم ذکر کری دی اپا کہ اگت تفصیل دے باپ کے کرے دے بیا دا آل و دا حل پر میں ان کے فروخ بیان کری دی
دا متصوفه دی ملحدین دی گمراه خلق دی چاغی دا نظریه لري چا فرعون د دنیا نه مسلمان تلے دی او دا باز متشابهات آیات قرآن کریم کے پا استدلال کے پیش گئی چدا یت دلیل لے آئی دا پار دا دلیل لے دا دلیل لے دا کچے کل دا عالم نا قرآن کریم از دنکی نو تغلطے گے دا خلق ولی گمراہ شو دا نظریات دا سوچونا دا فکرونا ولی پا عالم کے خورے گی وجہ دا دا چے خلق دا علماء و محاضرات دا دائی دا قرآن کریم درسونو نا زان غافل ساتی دزدکڑ پنید نکینی نو دائی پا ذہنونو کے غلط شکوک شبہات ور داخل شی چھو کنا واقعی چی دینا خدا معلومی گی جی فرعون نئے غرق شوی او جی کم خلقو تعلقی دا تفاسیرو سرا دا علماء و محققینو سرا اسی انگا بنگا پزول وقت نتی رئی نائی چری نشی گمراہ کے دے او چی نسی آوئی زان غفلت کے ساتھی گرزی را گردی نائی متصوفہ و سرم پاس نشی کولے ملحدین و سرم نشی کولے اعتراض جوابم نشی کولے دا ما چی سب بیان کرے گا دا اعتراض سو کوکی پا منگا اتا سن سب کرے اگر کدا سچی میوی کی دیشی پا دی بازی ملگری نی پویا و بارحال زان پویا ول پکار دی پا دین اسلام باندے او حقیقت دا دین اسلام باندے زان پویا ول پکار دی اسے وقت ضائع کول ندی پکار و دار سی زکی پا قرآن کریم پا تعلیماتو بے ضائع گرزے دلو بائی نہیں زکی گی چی صرف علماء پا ذکر دے چکر غیر آوے دا ٹول دا قرآن کریم پا درسونو کی زکی گی اسے جی بیان شو و اذ فرقنا بکم البحر فانجیناکم ہر کلے چھے منگ جدا کو ساسو دو بچو دو پار دریا نفان جائنا کم منگ بچ کرے تاسو دو غر کے دلونا واغرقنا آل فیرونا منگ غرق لفیرونیان وانتم تنظرون وحال دائی چھے تاسو ارد قتل وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَانْجَيْنَاكُمْ وَاغْرَقْنَا آلَ فِرَوْنَ وَانْتُمْ تَنْظُرُونَ کله چې مونږ جدا کو ساسو نو بچو نو پار دریا بچ کړه مونږ تاسو نو غر کې دلو نه او غر کوم کړه فرعونیان او حال دای چې تاسو ورته قتل سبحان الله مشنو